یار منشی، اوہنوں سد کے لیا، اوہدی اینی جرأت۔ اک منٹ، چھڈ دے، چھڈ۔ میری گل تاں سن لو۔ یار پٹھے وڈھنے نیں، وڈھ لئیے تے کم وی جانا اے۔ لو جی بس۔ ایہہ مجھ والا بندہ تباہی لائی کھلا اے۔ اگے کلی مجھ ہوندی اے، اج نال اوہ کٹی وی آئی کھلی۔ کوئی حل کڈھنا پینا اے مینوں۔ بہت ذلیل کیتی کھلا، پورا کلہ پٹھیاں دے خراب کیتی کھلا اے یار۔ ہن اج نا، اج میں ایہدی میں جیبی لا دینا، ویکھی جا۔ اج جیہڑی ہونی مڑ ویکھ لینے۔ پورے کلے دی تباہی لائی کھلے۔ اج تینوں میں چرا لینا۔ تے تیرے مالکاں نوں وی سبق مل گیا، تینوں وی کسے دا نقصان نہیں کرنا۔ میاں صاحب، میری مجھ چھٹ گئی راتی تے اوہ جی پے گئی کتے عدیل دے پٹھیاں نوں۔ اوہنے جی اوہنوں پھاڑ کے اوہدی جبھ وڈھ دتی آ جی۔ 5 لکھ دی میری مینہہ گل ہو گئی جی، غریب بندہ جی۔ صبر کر، صبر کر۔ جا منشی، اوہنوں سد کے لیا، اوہدی اینی جرأت۔ ہاں جی میاں جی، میں گیا۔ جلدی آ واپس، جلدی۔ میاں جی سلام۔ وعلیکم السلام، ایتھے بہہ۔ ہیں؟ پتہ نہیں کدے آیا بیٹھا اے، ایہہ بھاویں مینہہ والے رولے وچ آیا پیا ہووے۔ تیرے وچ ہے کوئی انسانیت؟ میاں جی، کی ہویا، کی ہویا؟ تیری اینی جرأت، ایتھے چڑی پر نہیں ماردی میرے علاقے دے وچ، توں جانور دی زبان کٹ دتی۔ جا منشی، چھری لے کے آ، اینوں ایتھے لما کرو، ایہدی جبھ کٹو جیویں ایہنے کٹی اے۔ میری زبان کٹ دے۔ لو جٹ صاحب، میاں صاحب۔ میاں صاحب، میری گل تاں سنو۔ میری گل سنو، میری گل۔ اک منٹ، چھڈ دے، چھڈ۔ میری گل تاں سن لو۔ ہاں جی، بولو۔ میاں جی، اینے بڑے ظلم کیتے نیں۔ ساڈا وچ لیا تے خود چ میرے جانور چھڈ دے نا دے پٹھے دے۔ آ میرے کول موبائل ہے، ریکارڈنگ ویکھ لو۔ وکھاؤ، وکھاؤ۔ میں ایہدی خاطر کیمرے لائے نیں میاں جی۔ میاں جی، میاں جی، چیک کر لو۔ ہاں جی میاں جی، چیک کر لو۔ میاں جی، ایہہ چیک کرو نا، چیک کرو، میری غلطی میرے پیٹے پاؤ۔ ویڈیو میں ساری ویکھ لئی، گناہ ایہدے وچ ایندا وی ہے تے گناہ تیرا وی ہے۔ جے اگر تیرا نقصان ہو رہیا سی، تینوں پتہ لگ گیا سی، توں میرے کول آ جاندا، تیرا مسئلہ حل کرا دیندا۔ توں جانور تے ظلم تاں نہ کردا۔ تے ہن ایندا حل ایہہ ہے کہ اوہ جیہڑی مجھ ہے، اوہدے پیسے توں دیں گا، تے جیہڑا ایندا پٹھیاں دا نقصان کیتا ای، اوہدے پیسے توں اینوں دیں گا، تے جیہڑی اوہ مجھ ہوئے گی، اوہنوں ذبح کر کے تے سارے غریب لوکاں دے وچ تقسیم کر دے۔ جی، آ چیک کراؤ نا اینوں۔ اینوں رکھ پراں، چیک کراؤ۔ توں بے زبان تے ظلم کیتا، توں زیادہ گنہگار ہے۔ توں دس دیندا سارا مسئلہ ہی، اینا مسئلہ بننا ہی نہیں سی۔ چلو ہن جیویں جیویں تہانوں کہیا اوویں اوویں کرو دوویں جنے۔ توں پٹھیاں دے پیسیاں دا انتظام کر تے توں مجھ دے پیسیاں دا انتظام کر۔ تے مجھ نوں جلدی ذبح کرو تے غریباں دے وچ تقسیم کرو۔ ٹھیک ہے میاں۔ چلو جاؤ۔ سلام جی۔ ہاں جی میاں صاحب، فیصلہ ٹھیک ہو گیا؟ ہاں جی، بہترین فیصلہ ہو گیا ہے، اس سے اچھا فیصلہ کوئی نہیں ہوگا، شاباش۔